مصطفیٰ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم سبحان اللہ روزانہ ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون معزز عامی حضرات، سننے والی میری آواز پر احترام ماؤں اور بہنوں، دیگر مضافات سے آنے والے غیور مسلمان بھائیوں، دوستوں، بزرگوں، آج کا یہ سالانہ شہداء اسلام، شہادت حسین، شہداء کربلا، مظلومان کربلا، جگر گوشہ بطول، نواسہ رسول، اولاد علی، آل نبی، حضرت نواسہ رسول امام حسین علیہ السلام، کون سا مسلمان ہے جو حسین سے پیار نہیں کرتا؟ طریقہ الگ الگ ہو سکتا ہے مگر کرتے سارے حسین سے پیار ہے۔ سبحان اللہ۔ جہاں جتنے بیٹھے ہیں ان کے ذہن مختلف ہو سکتے ہیں، سوچ مختلف ہو سکتی ہے، مسلک مختلف ہو سکتا ہے، مگر یہاں سے ایک بندہ بھی کھڑا کر کے پوچھ لو تیرا یزید سے کوئی رشتہ ہے، تو اس نے کہا میں تو یزید کا نام لینا بھی پسند نہیں کرتا، وہ بولے گا بھی میں تو حسین کے ساتھ ہوں۔ سید امان اللہ شاہ صاحب اور ان کے رفقا یہ سالانہ آل محمد کی محبت میں پروگرام کرتے ہیں، اور میں نے دیکھا مولوی 10 مولوی ساتھے نے کرسیاں کھلیاں لاندے نے بازار پڑھنے واسطے، وہ کھلیاں کرسیاں تے بندے پا کے گڈیاں لے آ کے بازار نہیں پڑھتا، مگر اے میرا چاچا جدوں بھی پروگرام کرتا ہے گلی بھر جاندی ہے، لوگ جڑ کے بیٹھے ہوتے ہیں۔ یہ سب خلوص دی برکت ہے۔ بندہ اشتہار تے 5 مولویوں دے نام لکھ لے، فلیکساں لا لے، کرسیاں لا لے، تو اینج بازار نہیں بھردے، بازار تے بھردے نے جنہاں دا ذکر کیتا جائے دلوں تے انہاں دے دل مسلمانوں اس کرنا چاہ رہے ہیں وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ، جڑے اللہ دے رستے وچ مارے جاندے نے انہاں نوں مردہ گمان نہیں کرنا بلکہ شہید نے جنہاں دی شہادت دا ذکر کرنے واسطے آیا میں۔ حضرت امام عالی مقام حسنین دے نانا جان ماننے والوں، میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والے حضرت سرکار مدینہ صبح قلب سینہ احمد مجتبہ محمد مصطفیٰ ماننے والوں، میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والوں، عرض کرتا پیا مسلمانوں آؤ میں مل کے حدیث رسول پڑھنے سلام میرے نبی کریم ماننے والوں۔ کون کہتا ہے حسین دی شہادت دیا سبحانہ جہل نہیں گاؤ، حسین دا تذر آ جاوے دیکھا جو آنسو نہیں لے آنا، اے جی سن رونا پھٹنا نہیں چاہیے دا، میں ایک جملہ گوانگا ذرا تیان دینا، عرض کرتا پیا میں غم دا آنسو آنکھ کو نکلانا یہ محبت دی علامت ہے، تیرا باپ مر جاوے قبر تے جاوے تے رو لینا میں، جمعے چے مولوی کو جمعہ پڑھتا میں، تیرا دی ماں باپ دی شان بیان ہو رہی ہوئے، باپ دا تذکرہ آ جاوے وہ دی یاد چرو کرنا میں، جاننا میں کنہ دی شہادت دے آنا ہے، رونا نہیں چاہیے دا، اکھاں جو آنسو بہانے نہیں چاہیے،
جدی شہادت دے تذکرے تے آنا ہے عزیزاں میمن جدے رونے تے آسمان ہوندا ہے جدے رونے تے مصطفیٰ ہوندا ہے جدا دکھ نبی دا دکھ ہے جدا سکھ مصطفیٰ دا سکھ ہے آج میں سمجھان آیا ہوں کملی والے نو ماننے والا ناصر مدنی تے حسین دی محبت آج آنسو بہا رہے ہیں میں 1400 سال پیچھے لے جاواں بدوہا دے چرے والا من لہل دیاں ظلمہ والا آزاد دے کاجل والا عالم نشہ دے سنگے والا علیمہ دا راج لارا احمد مجتبہ محمد مصطفیٰ نمانے والا میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والا محبر ساد نبی دا پیار لے کے بیٹھنے والے آزاد دے کاجل والے عالم نشہ دے سنگے والے علیمہ دے راج لارے احمد مجتبہ محمد مصطفیٰ نمانے والا آؤ میں مدینہ لے چلاؤں ابھی حسین شہید نہیں ہویا اسماء عباس شہید نہیں ہوئے اور محمد شہید نہیں ہویا ابھی دوستہ یزید تخت نہیں بیٹھا میرا نبی مدینہ پاک اندر ہے اکھا سرخ میں نبی چہرہ غمگینے زلفاں بکھریاں میں امہات المومنین عرض کر دیا میں آقا جی آقا جی آقا جی آقا جی یا سیدی یا رسول اللہ یا سیدی یا حبیب اللہ تاڑے قدمہ تو ماں باپ قربان ہوئے سونیاں کوئی غم دے آنسو آگئے نے فرمایا ابھی ابھی جبریل آیا ہوئے میرے حسین دی خبر دے کے گیا ہوئے میرا بچڑا شہید ہوئے گا کربلا دی مٹی دکھا کے گیا ہے میرا حسین شہید ہوئے گا میں سوال کران گا عرض کرتا حسین دے نانے دے ممبر دے بے کے مولوی یزید دی وکالت کرمائیں تینوں حیاء نہیں آنگا نبی دی آل دے نال کی دشمنی ہے تینوں جڑا نبی دی آل دا فکر خیر کرے انہوں نہیں ہے جی ایک نبی نہیں ہے جے بلکل فرق بات کرتا ہے شرم نہیں آنگی جدے نانے دے ممبر دے بیٹھنا میں تینوں دا حیاء نہ رہا ہو تینوں دی محبت دے پیار نہ رہی اللہ جاندہ ذرا سن محبت نہ اجالے بیت دا چوکیدار آیا ہے خاندان رسول دا چوکیدار آیا ہے حسین دا محب آیا ہے آل محمد دا چوکیدار آیا ہے وکیل آل محمد آیا ہے اور چھوٹی ناسی چایا ہے فیصلہ بات دے اندر فرملا اعلان کرنا میں میں دساں عرض کردہ میں تے آج رویا میں حسین دی شہادت دے تے میں تے آج رویا میں حسین دی محبت دے اندر آنسو آج بہایا میں حسین دا نانا کدو رویا جدو حسین اجے شہید نہیں ہویا اجے حسین شہید نہیں ہویا قاسم عباس شہید نہیں ہوئے اور محمد شہید نہیں ہویا قاسم عباس شہید نہیں ہوئے سجدہ زینب خیمیاں دے ویچ باپ پڑھتا بیٹھیاں نہیں جنابی دنیا کے لوگوں اجے قیدن نہیں بنیاں میں نبی دا بات دستا پیاویں حسین دے نانے دی بات دستا پیاویں جدو سرکار مدینہ دیاں اکھاں دنیا نے مومنہ دی مارز کر دیئے آقا جی آج رونے کس وجہ دے نہیں فرمایا ابھی ابھی جبریل آیا ہے انہوں کربلا دی مٹی دکھا کے گیا ہوئے میرا حسین شہید ہوئے گا میرا بچڑا شہید کر دیتا جائے گا جدی شہادت دی خبر جبریل لے کے آوے جدی شہادت دی خبر حبیب خدا دے وے آج اپنے اندر جھانک کے دیکھ تیرے دل چ کتنا حسین دا درد آؤ میں دساؤ عرض کرتا پیا میں سجدہ میں سلمہ فرماندیاں نے حسین دی شہادت دے جنات نو روندیاں ویکھیا ہے مومنہ دی ماں نے مدینے تے جدوں ویکھیا ہے عرض کرتا جنہاں دے رونے دی آواز آئی ہے تیری میری امی جان بے ہوش ہو گیا نہیں ادا مطلب ہے حسین دا درد کوئی عام درد نہیں گاؤ آل بیت دا درد کوئی عام درد نہیں گاؤ اور میں جملہ گواں گا مسلمانوں بس کھیتی علی کی کٹ گئی بستی اجڑ گئی بس کھیتی علی کی کٹ گئی بستی اجڑ گئی پردیس میں حسین سے زینب بچھڑ گئی دل دیتے تیرے اے سید ہویاں سب دیاں خشک زباناں پھر بھی ود ود جتیاں جانا میرے غازیاں شیر جواناں علی کا کر بھی کیا کر ہے جس کر کاؤ ہر ایک بچ جاؤ جسے دیکھو وہی شیر خدا منوم ہوتا ہے جدو آلے بہار دا ذکر ہوئے
عرض کرنا چاہ رہا ہوں جنہیں مسلمان بیٹھے نہیں اور نبی حد نگاہ تک لوگ کھڑے نہیں کملی والے دے چوکیدار کھڑے نہیں اور درد حسن لے کے کھڑے نہیں اور سارے میرے دوست آپ بیٹھے نہیں اور میں جملہ کہاں گا مسلمانوں امام زین العابدین مدینہ پاک دے بیٹھے نہیں کسی نے پوچھا امام آج تھوڑا جہا مسکرا کے دکھا دو اسی سانوں کبھی مسکرایا نہیں ویکھیا میرے حسین دا بچڑا وے امام زین العابدین کربلا جو آخری بچڑ والا شہزادہ ہے سجدہ سمرا دی امید مسلمانوں جڑولے پہن انتظار تر سب پردیسی وطنی آئے سب پردیسی وطنی آئے پوانے گئے شامانو آ جاندے نے لاہور گئے شامانو آ جاندے نے نیل پور گئے شامانو موڑ آندے نے اٹھا بازاراں تے گئے شامانو موڑے آندے نے پر سجدہ سغرا دی الہی صبحانو پرندے جاندے نے شام نو واپس آ جاندے نے اجے تک میرا ویر نہیں آیا اجے تک میرا حسین نہیں آیا اجے تک میرا اکبر نہیں آیا اجے تک میرا عسکر نہیں آیا آدھیے سب پردیسی وطنی آئے تمہیں ویر موڑ مہارا آجا میرے سونے ویرا تینوں بیٹھی وازا مارا گئے نقشے قدم ویر دے مینوں ویلا آوے کھاون ویکھ گرانوں نظرے لگے میریاں کھیاں لائے ساون وٹی گرویلے جد کنیاں اپو اپنے ویر کھڑاون پانیاں ہوئی سمجھ کے میں تو اپنے ویر لگاون اور شالا مرن ویر کسے دے نمون نمانیاں پہنا جس پہ تغیر نہ کوئی اس کی دنیا تو لینا ایک پہن انتظار اندر ایک پہن کربلا وچ اج ٹیلی فون جاوے ویر خیر پہن میں کلیم شہید پارک تو بول رہا ہی میں رضا آباد چو بول رہا ہوں میں کمال آباد چو بول رہا ہی میں غلام حمد آباد چو بول رہا ہی میں مدن پورے چو بول رہا ہوں ویر خیر پہن میں چھوٹی ناسی تو بول رہا ہی تیرا ویر اللہ نو پیارا ہو گیا ہے پیدا کرنے والے دی قسم اٹھا گئی ٹیلی فون بند ہون تو پہلا دیا میں میرو مینو ماری نہ سمجھا جائے ویر دا کفن میں لے کے آنا میں آخری جوڑا میں لے کے آنا میں تو 5 گز نہ دے میں پہنا 18 گز لے کے آندیاں نے پر ایک حسین دی پہن زینبی کربلا وچ کھڑیاں نے آدھی وے شمراؤ ذرا ویر دی لاش دے نیڑے اونی سر حسین نے دے کھڑے آوے پہن ویر دے تر دے قریب مسلمانوں پہ گورو کفن لاشا حسین دا پہ آئے گوڑے آدھیاں سماں پروں گزر رہیاں نے جدو سیدی دی سامنے کڑی آنے آدھیے ویرا کل حسین دی ماں بادمانو اے نہ کہہ دی لوکا دیا پہنا لیل پور کفن لے کے آندیاں میں اگی دی تھی پیر زینب کرو بھی بولو حسین دے گزر گئی کہ دیئے سر میرے کوئی دوش نہ دیوی ویرا میں مجبوری پہنا ملتانوں میں درندے آنیا ویرو کفر میں دینا یہ آگے پیسے دے دے دیا نے ایک مجبور حسین دی پیر سیڑبے ایک مجبور زین العابدین دی پپی سیڑبے آدھر پپی راندی کیا وے میرا پترہ بدری لوکا دیا جاتی اجڑن دیا پھر جدیاں پاسے جاواں سورے رہن پرکے لکھا دیا جلدی اجڑن دیا پھر جدیاں میں پرکے میں اجڑی کس پاسے جاواں سورے رہن پرکے آئیے سر میرے کوئی دوش نہ دوی آج کفن میں تیرا شہر مدینہ دوری کیویں کھڑاواں میرا مدینے کیویں
जावांगी लोकां दियां भैणां दे भरा मरन छोटी नासी च बीबियां आउंदियां ने नी भरा तोड़ आईए नी वीर तोड़ आईए मैं वेखिया लोकी हिरक करन आउंदियां ने आंदी वे वीरा मैं मदीने की दसांगी लोकां दियां भैणां जनाजे तोड़ दियां ने मैं ओ मजबूर हुसैन दी भैण लैण वे जिवें सरे हुसैन मेरे ते तुरदा वेखिया है वीर दा लाशा बेकफन वेखिया है ना कफन मिलाओ ना दफन किया मेरा प्यासा वीर मार दिया हुसैन की शहादत का तज़किरा सुनने वालों अखों तो आंसुई ये दर्द हुसैन मैं लफ्ज़ बयान करांगा अल्लाह जानदा मुसलमानों आले नबी नूं मानने वालों ये ते मैं नहीं जानदा जदों दी लाश ते कोलों सर तुरी होएगी जदों वीर दी लाश दे नेड़े इमाम ज़ैनुल आबिदीन अपने अबू दी लाश छड़ के कैदी बन के तुरे होणगे ते सैयदी जान दावे वो इमाम ज़ैनुल आबिदीन जेड़े मुसलमानों असद तो लेके मगरब तक पूरे हो गए मेरे हुसैन से बचने दी दाढ़ी सफेद होगी जे कदी काम आवे हुसैन दा गम याद कर लिया कर जे कदी दुख आवे ज़ैनुल आबिदीन दा दुख याद कर लिया कर मैं दर्दना जुमला कवांगा नोट करे आगे इमाम ज़ैनुल आबिदीन मदीना पाक अंदर में इमाम ज़ैनुल आबिदीन मदीना पाक अंदर में किसे पूछया इमाम असा तैनू कदी हसदियां नहीं वेखिया कहंदे कुरान नहीं पढ़िया यकूब नबी नू शक सी यकीन नहीं सी शक सी तेरा पुत्र बिछड़ गया पता नहीं मारते नहीं गया होवे पता नहीं जुदा ना हो गया होवे ते कहंदे ने 40 वरे यकूब रोया है नबी नू सिर्फ शक सी कि यूसुफ किते अल्लाह नू प्यारा ना हो गया होवे ते जान मैनू पूछण वाले आओ मैनू पुछदा वे इमाम ज़ैनुल आबिदीन कदी मुस्कुराए नहीं मेरे दिल ते अखां दे सामने खानदान मेरी आंखों के सामने मेरे बाबा कटिया गया वे मेरी आंखों के सामने मेरा वीर कर दिता मेरी आंखों के सामने मेरे पत्रेर कर दिते मेरी आंखों के सामने बने हुए कर दिते मेरी आंखों के सामने अरे हुसैन ने दे चाले आवे इन्ना जो लाइफ आई मेरे राजून बस खेती अली की कट गई बस्ती उजड़ गई मदीना पाक के घरां ताले लगे ने खैमियां नूं अग्गां लग गईयां ने और यजीदी फौज ने नबी दी याद दा काम तमाम कर दिता है और मैं इत्थे जुमला कवांगा कुरान पढ़ी जरा घर जाके हजरत सालेह अलैहिस्सलाम दी ऊँटनी दे जिन्हां ने पैर कटे उन्हां ते अज़ाब इलाही आया जेड़े नबी दी ऊँटनी दे पैर कट देवन नबी दी ऊँटनी दे पैर कट देवन उन्हां ते पैर इलाही आया वे लैलपुर दे अब्बासिया जरा सोच कदी यजीदी लश्कर दा साथ ना देवी कदी यजीद नूं बेगुनाह ना कवी कदी यजीद दा साथ ना देवी कदी यजीद दे हक च नरम गोशा ना रखी कदी यजीद दे हक च नरम गोशा ना रखी जेड़ा मुल्ला मौलवी कवे कि यजीद बेकसूर सी कि ओनू पता नहीं सी ओनू मैं मर जाने उत्थे मॉडर्न टाउन च कतल होवन ते आना नवाज शरीफ ज़िम्मेदार है उत्थे लाहौर विच बंदा मरे ते आना हुकूमत ज़िम्मेदार है तेरे इत्थे मर जावन आना हुकूमत ज़िम्मेदार है मैनू इंसाफ चाहिदा वे मैनू दसो जिदे दौर विच जेड़ा कतल होवे ओ हुक्मरान ज़िम्मेदार खड़ा नहीं उधर कराची विच वकील कतल होए ते आना मुशर्रफ ज़िम्मेदार है ओ दस अल्लाह अपने दिमाग दा इलाज कराना उम्मत नू गुमराह ना कर नबी दी याद दा प्यार लोकां दे दिलां च बिठाओ यजीद दा साथ ना दे यजीद दा खतरा लोकां दे दिलां च पाओ यजीद जालिम भी है यजीद फासिक भी है यजीद फाजिर भी है यजीद दुश्मन आले बैत भी है अपनी कुर्सी की खातर खानदान रसूल कटवान वाला है इब्ने ज़ियाद नूं डबल गवर्नरी देने वाला वे मैं सवाल करांगा लफ्ज़ सुनने वाला है और लोगों सालेह अलैहिस्सलाम दी ऊँटनी दे जेड़ा कदम कटे अर्ज करदा उन्हां ते अज़ाब इलाही आउंदा वे ओ जिहदे दौर ते खानदान रसूल कटिया जावे ओनू बेगुनाह
بیٹھنا بھی انہوں آنا دی ذمہ داری نہیں تیری یزید نال کی رشتے داری ہے جا کے برملا نبر رسول سے کہہ دے میں یزیدی ہوں اسی کسی بھی تیرا نام نہ لئے وہ حسین دے نانے دے منبر دے بیٹھ گئے تینو نبی دے بچیاں دا درد نہ رہا ہوں تینو نبی دے خاندان دے بچیاں دا درد نہ رہا ہوں مگر میں جملہ کہاں گا مرزا بات جگڑی جانے ہوں جنابی کسے بچے سے دور پھر جاوے کہ آنا میں ایسا چھوٹے پرچہ ہوئے گا وزیر اعلیٰ دادر ایسا چھوٹے پرچہ آئے گا میں سوال کرا گا ایسا چھوٹے کیا گھڑی گا ایسا چھوٹے جا رہا نہیں صرف وہ دی حکومت لاکے ویچ ایسا چھوٹے تھلے سارا لاکا ہوتا ہے بڑا افسر سچوں دا لاکے داؤ میں سوال کرا گا یزید کو بے گناہ کرنے والوں تیرا بچہ گھڑی جانا ہوئے گھڑی کسے تو جا کے لگے دور پھر جاوے قتل کر جاوے تے بچہ سچو تے کرا نہیں میں سوال کراں گا وہ لوگوں جدے دور وچ خاندان رسول کٹے آگے آوے اور اس ظالم نے قاتلہ نے حسین کا ساتھ اتارے آوے ذرا سوچ دے صحیح کتنے بیٹھے جی اپنے دل بٹھانا اے جی اللہ جانے مولیاں بلا آخری تھے آ رہے جی اللہ جانے تے ہو جانی تیرا بڑا مارجے تے ہائی کورٹ جانی تیرا بڑا مارجے تے سیشن کورٹ جانی تیرا بڑا مارجے تے سپریم کورٹ جانی تیرا بڑا مارجے دیوانے صدر جانی اتھے اپنی کرنا نہیں جی میرے مجرمانوں سزا دیتی جائے میں کرملا کماں گا جدو تیرے پرچہ قتل ہو جاؤں پھر پرچہ نہ کرایا کر پھر کیا کہ اللہ جانے تے او جانے اتھے دیانا میں پرچہ کراواں گا اتھے نبی دی آل کٹی جائے اتھے آنا میں ہائے دی اللہ جانے تے یزید جانے میں ہر یمام آج لفظ بڑھاواں گا ذرا مل کے پڑھ لو دل بھی حسینی ہے یہ جانے حسینی ہے اس چیز سے آواز آئے یہ دل بھی حسینی ہے نہیں آیا آل دادا جی کرے میں کیا پڑھا ذرا یزیدیاں تک آواز جائے کہ ناصر مدنی انشاءاللہ قیامت تک حسین کا وکیل ہے اور میں ایسے بندہ کا جواب دینا بھی پسند نہیں کرتا جو یزید کی حق میں دلائل دینا چاہے ہمیں وہ دلائل دینا ہی نہیں جو حسین کے خلاف جتنا مجمع یہ آواز میرے تک آئے یہ دل بھی ہے یہ جان بھی موبائل والے نیچے بیٹھ جاتا ہوا کہ گفتگو سن میں حران تیرے تو بے حدیدہ نہ ہوئے مل کے پڑھنا یہ دل بھی یہ اپنا تو یہ ہے نکتہ ایمان بھی حسینی ہے صورت بھی حسینی ہے سیرت بھی حسینی ہے یہ مسجد میں میں نے دیکھا ہر نمازی حسینی ہے جتنا مجمع یہ فیصلہ آباد میں یہ میرا نوٹ کر لے لفظ ہاتھ کھڑے کر کے میں جملہ کہوں گا تم نے بھی یہ بات کرنی ہے جاؤ میرا چیلنج حسین کو مٹانے والے مٹ گئے قبروں کا نشان نہ ملاؤ ہر یونین کونسل کے ہر گلی گلی کوئی ناصر حسین کوئی عابد حسین کوئی علی حسین کوئی محمد حسین سبحان اللہ سبحان اللہ کا نام بتانے والے بت مٹ گئے حسین آج بھی زندہ باد محمد حسن صاحب دنیا میں یہ طریق ہے یہ لیٹ کام کر بیٹا موبائل کی یہ طریق ہے دنیا میں حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد قلب زندہ باد تو اب بھی زندہ باد ہے میں پکاروں زندہ باد تم پکار زندہ باد مر پکار زندہ باد سو پکار زندہ باد نبی پکار زندہ باد ولی پکار زندہ باد قرآن پکار زندہ باد حدیث پکار زندہ باد آپ کرے کرتے حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد عرض کرتا پہ مسلمانوں آج پوری گلی نوں پتہ
لگ جائے گا کہ میں فتوہ نہ لایا کر اے جی اہل حدیث منکر حسین نہیں نا ناصر مدنی میرے سامنے مولوی اہل حدیث ہے مگر ویکھنا دو زبان تو کہنا ہے یہ دل بھی حسینی ہے فتوہ بازی کریا کرو نبی دی یاد دا ذکر مل کے کریا کرو عزیزان من جدوان بیعت دا ذکر خیر ہو رہا ہے آج سارے مسلمان آئے جی اور میں جملہ کما گا ذکر حسین بھی کر فکر حسین بھی کر اور آل نبی دا درد بھی رکھیا کر آل بیعت دا چوکیدار بن جاؤ خاندان رسول دا چوکیدار بن جاؤ اور اس گلی دے اندر جنے مکان میں میں سب نو سلوک کرنا میں اوے مکانہ والے ہو تسی عام لوگ نہیں جے تسی ہو لوگ جے جنہاں دے سامنے نبی دا خاندان دا تذکرہ ہو رہا ہے فاطمہ دے بچیاں دا درد بیان ہو رہا ہے زہرا دے لال دا درد بیان ہو رہا ہے عزیزان من حضرت امام علی مقام تے نانا پاک ماننے والو جدو مبر سال نبی دا بیان لے کے بیٹھ والے ہو عرض کرتا جا رہے ہمیں سید دا قافلہ تیار ہویا ہے 18,000 اللہ مرچ برکت فرمائے اے میرا یار ہے میں لفظ کماں گا 18,000 جڑو رہے امام کو کھاتا ہے نہیں جڑا لفظ سنیا جے مسلمانوں 18,000 کھاتا ہے نہیں ادھر ولید ہوئی گا مدینے دا گورنر یزید نے خط میں جاوے حسین کو بیعت نہیں جاوے میرے امام نے تیاریاں کرنی آنے مدینہ پاک اندر میں جناب آلاؤ عرض کرتا پیا مسلمانوں جدو آلے بیعت دا ذکر خیر ہو رہا ہے میں مدینہ پاک اندر اگر میں روانا میرے نانے دے شہر دامن برباد نہ ہوئے اور میرے 18,000 کھاتا ہے نہیں کوفے دے اندروں کھاتا ہے نہیں جدو سیدہ کی حفلہ تیار ہویا ہوئے سیدادیاں تیار ہویا ہوئے اونو محمد تیار ہوئے نہیں قاسم آباد تیار ہوئے نہیں عرض کرتا 72 آدمیاں دے مشتمل قافلہ تیار ہویا ہے جدو سیدہ کی حفلہ چلے آوے امی فاطمہ دی تربت پاک تیار دی دیتی ہے جدو پیاریاں دی قبر دے جاویں آنسو آ جانے نہیں آج امی فاطمہ دی قبر دے خاندان کھڑا وے امی جی آج حسین جا رہے آوے نانا رسول دی تربت دے آئے نہیں آن کے آنگی پکڑ کے جالی روزے والی کر دی عرض سکینہ کملی والے آ چھوٹ چلے آئے تیرا شہر مدینہ لکھا دیا جادو چگڑتیاں لکھا دیا جادو چگڑتیاں توڑ جادیا نے پکے لکھا دیا جادو چگڑتیاں آج دائی میرا سی آج دائی ٹائم سی اے ہوئی میرا سی خیمے اجڑ گئے سی اے ہوئی میرا سی حسین دی تی ہوری سی حسین دی پہل ہوری سی خیمے لٹ لے گئے نہیں خیمے انوانگاں لگ گئیاں نہیں خاندان رسول کٹیا پہ آئے کسے دی دادی بہت کی ہوئے اپنے اعلان کرانے میں بگانے دریاں وشانے نہیں آج زینب پہ کول بھی دلاش کوئی دریاں وشان والا کوئی نہیں کوئی اعلان کران والا کوئی نہیں مدینے خبر بجان والا کوئی نہیں لوکاں دیاں جادو چڑھتیاں ٹر جاندیاں میں پکے میں اجڑی کس پاسے جمع سورے رہنا پکے جدو سیدادیاں نے تیاریاں پکڑ کے جالی روزے والی کر دی عرض سکینہ کملی والے آ چھوٹ چلے آئے تیرا شہر مدینہ نانا جی حسین جا رہے آوے میں تھے جملہ کما گا جڑے عمرہ کر کے آئے نے نوٹ کرے آجی میں 8 دن مدینے جاؤں جدو میں مسجد میں کات تو حرام بن گئی کہ میں مکے جانا میں حاجیاں دی گڈی چ بیٹھے ہوئی ہے یہ گڈی دا ڈرائیور میں کھڑ کے اعلان کردا ہے حاجی ہو مدینہ کے رسول نو آخری سلام کہہ لو پھر پتہ نہیں آنا نصیب ہونا کہ نہیں میں بیٹھے اچھی کھان نکل جاندیاں نہیں اسی 8 دن مدینے رہیے تے اکھاں چوں آنسو آندے نہیں بزرگوں
جدو حسین تریا ہوئے گا جن نانے دے کھلیاں تے لوریاں لیاں نے اپنے نانے دی انگل کی پکڑ کے مدینہ ویکھے آوے گا اپنے نانے دی کو چکھاں کھوریاں ہوندیاں اج حسین مدینہ چھٹ کے جا رہا ہے اج حسین خاندان رسول لے کے جا رہا ہے مسجد نبی جو ہونے دی آوازاں نے مسجد نبی دے نال مدینے دا بازار بند ہو گیا ہے جمعے دا تہوار ہے میرا حسین جمعے دا تہوار ہے مدینے دے بازار بند ہو گئے نے بھائی رجب دیے قافلہ لے کے چلے آوے سجدہ سغرا دیے بھائی جان مینوں بھی نال لے جو امام حسن مسلم سجدہ سغرا مدینہ پاک کے ٹھہریاں نہیں اور بیمار سغرا وے ایک قافلہ مطلب مکرمہ پہنچدا ہے ایک تو بعد دوسرا سید اگے جا رہا ہے صبح نو پرندے جاندے نہیں شام نو واپس آ جاندے نہیں میں اج ہاتھ جوڑاں گا جنہاں دے بڑا زندہ نہیں کدی بہن نو عید دی کرنا تے آ جائے کدی بہناں نو عید دی کرنا تے آ جائے لیکن جنہاں دے بڑا چھڑ جاندے نہیں سسانے نے مار دیاں نے ایڈی ساؤن دی تیرے پچھلے تے آونا ہوندے ایڈی ساؤن دی تیرے پچھلے تے آونا ہوندے جدوں بڑا چھڑ جاندے نہیں ایویں نہیں آندے تیاں دور نہ وے آویں ویکھی بابلا کیتا لے کے کون آؤ گا تیاں دور نہ وے آویں ویکھی بابلا کیتا لے کے کون آؤ گا دیاں دیاں میں دولتاں بگانیاں ساتا کھیڑا زور بابلا جدو چڑھ میں دیاں نو جوانیاں ماپے دیندے توڑ بابلا نیوی پا کے اتھے تر جانیاں جتھے دیندے توڑ بابلا اچھا کدی ویری بابل کے بولیاں بگانے مت ٹور بابلا اج مسلمانوں درد والا جملہ ہے اکھاں رو رہیاں نے میں سوال کراں گا سساں میرا مار دیاں نے ایڈی ساؤں دی تیرے پچھلے تے آونا ہوندے میں لوگوں لفظ کہہ لگا سنیا جے تلوار دے پھٹ مل جانے نہیں تیراں دے پھٹ مل جانے نہیں گولیاں دے پھٹ مل جانے نہیں پر زبان دیاں بولیاں بندیاں نوں مرن تے مجبور کر دے دیاں نہیں ساسیاں دی تیرے پچھلے کیوں نہیں آئے ادھر بہنا خودکشی کر جاندیاں نے گل سہیلیاں دی نہیں گل پھیونیاں دی نہیں گل شیمپو دی نہیں گل 5 کلو آٹے دی نہیں ویرائے تو لاہور دی منڈی چ بھی لب جاندیاں نے پوانے چ بھی لب جاندیاں نے فیصلہ آبادوں بھی لب جاندیاں نے لاہوروں بھی لب جاندیاں نے ہر منڈی چ لب جاندیاں نے پر سہیلیاں دے جان والا پیر اتھوں نہیں لبدا میں تے جملہ کواں گا ذرا دس ادھر بہنا دیاں لوکاں دیاں جاتی اجڑن دیاں جاندیاں کس پاسے جاواں سورے رہنا پیکے چھیتیاں جیاں انتظار اندر نہیں الہی صبح نو پرندے جانے نہیں شام نو واپس آ جاتے شالا بچھڑن ویر کسے دے نہ ہون نمانیاں بہنا جس بین تعبیر نہ کوئی اس کی دنیا تو نینا میری ماں مکہ مکرمہ پہنچے نہیں جدو سید کا قافلہ مکہ مکرمہ پہنچے آئی آقا کی میں آنے ہوئے میں کوفے دا ارادہ لے کے آیا میں میرے امام نو بڑے بڑے صحابہ اکرام نے کہا آقا کوفے نہ جانا مگر میرے امام نے کہا میں وعدہ کر چکے آئی میرے گرانی 18,000 کھاتا ہے نہیں میرا امام جنگ واسطے نہیں گیا دھوکے نہ بلایا گیا ہوئے میرے حسین کو دھوکے نہ بلایا گیا ہوئے اللہ نے لائے ہوئے لہ راجون مسلمانوں جدو امام مسلم بن عقیل اور جناب ابراہیم اور محمد تیار ہوئے نہیں اسی کوفے دے حالات دا پتہ لے کے آواں میں سپیر حسین جا رہے آوے جدو کوفے دی جامعہ مسجد 70,000 کوفی نار ملے نہیں میرے امام نو بیان کاؤ حسین ابن علی نو خط لکھ دے وہ کہ جلدی آ جاؤ ساری دنیا انتظار اندر میرے امام نو خط لکھ دیتا ہوئے ادھر نوزر حج دا دینے لوگ حج پڑھ رہے نہیں میرا امام کربلا ول چلے آوے مگر ادھر کون کہتا ہے یزید کی خبر داؤ یزید نے دوستا ابن زیاد نو بصرے دا گورنر آؤ اور کوفے دا گورنر بنا کے بھیجے آوے میں پورے پاکستان دے مولویاں نو پوچھاں گا صحابی رسول دا قصور کیا ہے جس حکومت دے حاکم نو گورنر بدل دا پتا وے انہوں
حسین دی شہادت دا بھی پتہ ہے، انہوں حسین دے قتل دا بھی پتہ ہے، اور یزید قاتل حسین ہے۔ ذرا لفظ سنے جے مسلمانوں، جدو سیدنا قافلہ پہنچیا ہوئے ابن زیاد آیا ہے، کہتا جڑا نبی دی آل دا ساتھ ہے گا وہ دے بچے یتیم کر دیتے جان گے، چاہیے سی سب کو جانا دے جائے پر حسین دا ساتھ نہ چھڑ دے، چاہیے سی سب کو جانا دے جائے حسین دا ساتھ نہ چھڑ دے، پر نہیں جاندی اشنائی کولو فیض کسے نہ پایا، کرتے انگور جلایا ہر کچھا زخم آیا، بے شرمی دے حلوے نالو ساگ سروں دا چنگا، منافق یار دی یاری نالو ساتھ کتے دا چنگا، ہونی چاندی اشنائی کولو فیض کسے نہ پایا۔ اس تو بڑا نیچ کون ہو سکتا ہے جنہاں نبی دی آلو بلا کے دھوکہ دیتا ہوئے، انہاں نے لائے ہوئے انہاں نے راجون، جدو امام نے سامنے دیکھے آوے سارے ساتھ چھڑ دے پہنے اپنے دونہ بچیاں نو نال لے آئے، قاضی شرح کے پاس آ کے آنے قاضی جی مسلم آیا ہے، اگر دونوں بچے نے انہوں نے مدینہ پاک میں دیا جے، آج میں ہاتھ جوڑا گا اور پتروں جا کے اپنے ابو چومے آجے، آئے ابو جی گلے لگ کے چومے آجے، باپ میں پترہ کیوں چومنا پہ آئے، ابو جی ناصر مدنی سن کے آئے، کہہ رہے سی پانے مسلم خود مشکل ویچ میں پر اپنی جان دا بگر نہیں، دونہ بچیاں گلنا لائے آئے، قاضی دے بات چھوڑ آئے نہیں، انہوں مدینہ پاک میں دیا جے، انہوں اج بھی سمجھ آگئی اس غلطی، ایتھے کسے کر کسے دی ماں کام کر دی ہوئے، کوئی بیوہ خاتون کام کر دی ہوئے، کوئی غریب باپ کام کر دا ہوئے، انہوں انگور دئیے، انہوں شیر دئیے، انہوں تھوڑا جا کوشش دئیے، بھائی جان میں بیٹھے آوے، وہ مجبور ماں باپ اپنے کپڑے تھلے سالن کر رہے دینے، فروٹ کپڑے کے بڑھ رہے دینے، میں اپنے پترانوں کھلاواں گا، میں اپنی عطیانوں کھلاواں گی، میں اپنے بچیانوں کھلاواں گا، میں بیٹھیا ماما خود رڑ گیا دیا میں بچے رڑ نہیں دیتے، روتے آوے کہ شریک ہوئی بوئے ٹولے دے بن ماما دے کامی ٹکڑے کھولے دے، اپنی ماما تھا کوئی لیتا نہیں، اپنی باپو والی تھا کوئی لیتا نہیں، اتلے مناتے ہر کوئی پترا کہہ لے دے، پھٹے اج ماں باپ دیاں قبرہ دے گئے کئی لوگ روتے آئے نے واپس آئے نہیں، اندروں ماں نے پتر کہہ کے بلایا نہیں، اندروں پورے پتر کہہ کے بلایا نہیں، ندی نینا جو بن کے وگ دیئے، ماما باج دنیا سنی لگ دیئے، ندی نینا جو میں 25 سال کو اپنے باپ دی قبر دے جا رہے ہیں، ایک دفعہ بھی اندر آواز نہیں آئی، آ میرا چھاچ مدنی، آ میرا پتر مدنی، کدو قبرہ چواز ہوتی ہے، ندی نینا جو ہجو بن کے اشرادی ماں گئی نو پوچھ کدی واز قبر دو آئی ہوئے، دور صاحب نو پوچھے آجے، میرے یاد نو پوچھے آجے، کدی پیارے آنیاں قبرہ جواز ہے، ندی نینا جو ہجو بن کے وگ دیئے، ماں پہ آباج دنیا سنی لگ دیئے، پھٹے پرانے کپڑے تن دے ہنڈوں دیئے، بھکیاں رہ کے لوگوں پتر جو دیئے، ودی کٹی جے مل جاوے تے کھا دیئے، بادشاہ والے دار آپ لڑا لیے، ٹھنڈے سالن لوگوں کھانے پہ جاتے،
شہزادیاں نو قاضی دے حوالے کر دیتا وے قاضی جی مدینہ پاک میں گیا جے انہاں نے راجعون واقعہ کربلا تلام دی طرف جا رہا وے اور میں بھی 6:30 بجے ختم کر دینا میں روزے دی حالت جاؤں میں تیرے سامنے بنا بولتا پیا ہوں اور ایک جملہ کہہ رہا گرمی دی شدت بھی بڑی ہے اور میں بھی واقعہ آج بڑے تسلسل سنا رہا ہوں بڑے دھرنا تیرے سامنے پیش کر رہا ہوں علی دا بچڑا اج دا دینی سی صوفیاں دے گھراں وچ خوشیاں ہو رہی سی یزیدیاں دے گھراں وچ خوشیاں ہو رہی سی اور میرے حسین دے خیمے جلا دیندے نے خاندان رسول دے خیمے لٹ لے نے بی بی پاک کے دربار دیاں نے امام زین العابدین قیدی بن گئے نے ادھر امام نے دونوں شلا دے نے نو ذرا حج دا دے نے بی بی دعا دے گھر جو جدو امام نو گرفتار کیتا وے ابن زیاد لے کے آئے ابھی بیعت کرو کہندے جان جا سکتی ہے پر میں دنیا جو حسین دا ساتھ نہیں چھوڑا گا ہن ذرا لفظ سنیا جی ابن زیاد دا دربار ہوئے یہ وقت دا گورنر ہے میں سوال کراں گا ایڈا من مرضی والا گورنر نہیں ہو سکتا گورنر حکومت دا پابند ہوندا وے ابن زیاد دنیا دا کتا سی ایک نبی دی یاد دے ظلم میں ابن زیاد نے امام مسلم نو کھڑا کیتا ہے اور چوتھے تے کھڑا کر کے سب دے سامنے پوچھیا وے ابھی مولا حسین دا ساتھ چھوڑ دے نبی دے نواسے دا ساتھ چھوڑ دے مگر امام مسلم آئی سنوکیو آلے حکیم سامنے کھڑے نے کہتے نے جان دے دیواں گا ایک اللہ شیر علی دا اتے دشمن سجے کھپے دل دے تیرے آئے سید ہویاں سب دیاں خشک زباناں میرے ود دنیا جانا میرے غازی شیر جوانا امام مسلم جمہوری تو کرایا گیا ہے اور زخمی ہو گئے نہیں میرا امام شہید ہو گیا ہے ادھر 10 ربی ذوالحج دا دے نہیں عید دا دے آ رہا ہے بچیاں دے سر تے قاضی ہاتھ رکھ کے رو رہا ہے اس دور تے قاضی بھی حکمراناں تو ڈر جاندے سی اج دے قاضی بھی حکمراناں نہ مل جاندے نے اس دور تے قاضی بھی غریباں واسطے فیصلے ہور امیراں واسطے فیصلے ہور اج دے قاضی بھی غریباں دی فیصلے ہور امیراں دی فیصلے ہور میرے سامنے کتنے لوگ بیٹھے نے جنہاں دا کیس 20 سال ہو گیا ہے 30 سال ہو گیا چلتا ہے مگر کبھی فیصلہ نہیں ہویا اور امیراں دا کیس راتوں رات عدالتاں کھل جاندیاں نے تگڑیاں دا کیس ہوئے راتوں رات ضمانتاں مل جاندیاں نے میاں قاضی شرائع تینوں ڈٹ جانا چاہیے سی ابن زیاد دے سامنے امام مسلم دے بچیاں نو قاضی دے نال بلانا چاہیے سی امام دے نال بنانا چاہیے سی مگر جدوں 10 محرم دا دین ذرا سنیا جے مسلمانوں نبی ادھر حسین شہید ہویا ہے ادھر 10 ذوالحج دا دن ایک مہینے دا گیپ ہے دونوں بچیاں نو گلے لایا ہے قاضی رو ڈیا وے بچیاں نے پوچھیا قاضی جی کیوں رو رہے جے آندے نے مسلم شہید ہو گئے نے تسی یتیم ہو گئے جے آندے نے قاضی جی عید دا دہاڑا ہے سانو ابو نال ملن دی اجازت دتی جاوے لوکاں دے بچے عید لے رہے نے مسلم دے بچیاں نو ابو نال مل کے چم لین دو ہوٹ چم لین دو اے لوکو یتیماں دا ظلم کوئی اج دا نہیں ہو رہا تاکہ وچ وی کئی بیٹھے نے عید دا دہاڑا وے بھرا دا بچہ یتیم ہوئے تے گھر آوے آندے دے شاپ لے آؤ آندے دے ہتھوں دودھ لے آؤ اتھوں بوتل لے آؤ اتھوں نان لے آؤ اتھوں روٹی لے آؤ کوئی حیا نہیں آندا تینوں تے چاہیدا سی عید دا دہاڑا ہے یتیم نو کوچ بٹھا کے بھرا والا پیار دیندا پیو والا پیار دیندا تو عید والے دن بھی یتیماں تو کام کرانا ہے اپنے جمیاں نو کپڑے پوا کے میری اس تقریر جتنے بیٹھے نے ہاتھ جوڑا گا عید والے دن خود کام کر لویں کسی یتیم بھاجے کول کام نہ کراویں انہوں سونے کپڑے پوا کے گلیاں بازار دی سیر کراویں پارکاں دی سیر کراویں تاکہ انہوں ابو یاد نہ آوے اوے ابو یاد نہ آوے اوے ابو یاد نہ آئے اوے امی یاد نہ آئے جنہوں نے مسلمانوں سید دے بچے نہیں خوشحالہ بچڑن باپ کسے دے نون یتیم نمانے یتیم آتائیں دنیا اندر سینے کون لگاوے آدھنے قاضی جی ایک عرض کریے ترس کھاؤ گے
پرائمری سکول ہوئے ہائی سکول ہوئے ماسٹر بچے نو کہندا فیس لے کے آؤنی نہیں آیا اگلے دن لے کے آئی نہیں آیا اگلے دن لے کے آیا نہیں آیا ماسٹر نے تھپڑ چکے آئے بڑی کلاس میں جو بچہ بیٹھا ہے آدھا کی سبابے تیرے فیس نہ لے آؤں دا تھپڑ اٹھایا بچہ رو کے آئے آدھا ماسٹر جی میں یتیم ہوں میری ماں لوگا کر کام کر دیئے پیدا کرنے والے دی قسم اٹھانا ہے ماسٹر جناب جتا مرضی غریب ہوئے یتیم دے سر دے اترا کلوے گا کھانا ڈالے گا بچیا نارو تیری فیس میں دے مانگا تیرے بستے میں لے آمانگا تیرے کپڑے میں لے آمانگا مگر ہونا ظالمہ میں آل محمد یتیمانوں کنا ستایا ہے بس کھیتی علی کی کٹ گئی بستی اچھڑ گئی بس کھیتی علی کی کٹ گئی بستی اجڑ گئی پردیس میں حسین سے زینب بچھڑ گئی دونوں شہادیانوں دروازہ دار کرا کہتا ہوں کافر نہ روازہ کیتا ہے رات دا بکھائے ادھی رات دا وقت لگ گیا وے میرے کتنا نکلیاں میں درخت دی اور جراحت گزاری ہے بی بی کون بی بی کون بی بی کون وے بچیوں بولو رسول اللہ دے شہادے لگتے نہیں آندے نے بی بی سانو کی پوچھنی ہے وے کوئی اللہ پتا دسو وے کوئی حسن نسل دسو آندے بی بی ساڈا حسن نسل کوئی نہیں ہے آ میں دسو میں آلے رسول ہوں ساڈا حسن نسل بڑا اونچائی یتیموں بے کس مجبور بچیاں والے بیٹھے دے ذرا چمڑا سن کے اکھا گلیاں کر رہے آگے جدو مسلم دے بچے انہیں کیا آوے گا وہ پترے جائے گے انہوں چکیاں دے میں بیٹھے آجے ابو والے خوشیاں مان دے جنہ دے دور جانے لے خود چکیاں پینیاں پہ جانیاں لے خود رونا پہ چھاتا ہے یتیموں کس مجور تنہا مسافر میں مدینے کے ہم ٹکڑے حضرت مسلم کے سینے دے یتیموں کس مجبور ابو دی بلی پکڑ کے کیسا ہوں آج یتیموں کے واپس جا رہے ہوں سب کچھ لٹیا گیا وے کھانا میں رسول دے چشموں چڑھا جاؤں بی بی نے گالا لایا ہوں آدھی میں حارس دی بیوی جاؤں میں آدھی بیعتی منن والی ہے گھر لہری لایا دلایا ہوں ماں والا پہ آدھی تاوے بچیاں نسلایا ہوں ادھی رات کا بھی کھائے جاننا ہے جدو پڑھا دے بچے تازہ یتیم ہوں امامے آدھے نے میرے کو لٹھ دینا جاؤ چاچے آدھے نے میرے کو لٹھ دینا جاؤ ادھا دل میں لاواں آدھے ہائے ابو جی ابو جی ابو جی او میرے رشداد ہو آج ابو جانا جی نہ نکلے آوے اور پوت کہن والا نہیں آیا ہوں ہار سٹھے آئے میرے گھر کی شور دال آوے کہندی میں سو جاؤ سایاں دے بچے آرام کرتے پہنے جدو بی بی نے اتنی بات کی ہے انہوں نے کہا ہمائی میں رہراج ہوں ہار سنیاں دا کتا سی لالچ آ گیا ابن زیاد کو انعام ملے گا میں صبح دا لبدا پیا لوں میرے گھر کی کسی آرام کرتے پہنے آندھی میں ظالمہ پیچھے آ جاؤ وے نہ ماری وے سیدی وے میرا قصوری وے میں لے کے آئی ہوں وے میں امان دیتی ہوں وے نہ ماری میں تیرے جتے صاف کرانگی تیری نوکری کرانگی وے میری نام ایک گل بن رہے وے سید اسلام نگر وے میں مان دے کے لے آئی کل حسین ماں فاطمہ مینوں پوچھے گی تیرے گھر میں میرے بچیاں دا سر توڑیا میرے کو تو ہمت ہوئی گی میں سجدہ دا درد بیان کروں روزے دی حالت وچ اور میں روزہ رکھ دے کوئی سوچی جا رہے ہیں نصر پتنی تو تے اجے سوا سری کیتی ہے اجے تے شام دا ویلا ادھے گھنٹے بعد ہون والا ہے جنوں پانی مل جائے گا مگر مسلمانوں میں جملہ کہنا انہاں سجدہ دا درد دے صحیح سات نو سید دے پانی باندے اٹھ نو سید دے پانی باندے نو نو سید دے پانی باندے دس محرم دی اثر ہو گئی ہے سید دے پانی باندے دھران اندر دڑاؤ انہاں سجدہ دو انہاں لائے
انا للہ و انا الیہ راجعون میں کتنا درد بیان کراں درالے بیت بچوں کی جا رہا ہوں ذرا مسلمانوں لفظ سنیا جے انا للہ و انا الیہ راجعون جدو دونوں شہزادے کھڑے نے ہر سکے بڑیا تلوار پکڑی ہے آنا میں شہید کراں گا بڑے تو بعد چھوٹا بولدا ہے ذرا لفظ سنیا جے بڑا آندا میرے دندے ویر نو مارن لگا ہے پہلو مینوں ماری میں تھوڑے دا درد برداشت نہیں ہونا اج وی لے سرکار برا بیمار ہوئے تے بندہ کسی نو کہے یار تیرا ویر بڑا بیماری 20 سال نہ بولے ہون پتہ لین چلے جاندے نہیں کئی بار پھڑتے ویرا ڈگ پیندے نہیں اوے ہڈیاں دی موٹ بن گیا میرا ویر مینوں پتہ ہوندا میں گھر پتہ لین آ جاتا کئی بار بڑا پتہ لے کے باہر نکلن بڑا فوت ہو جاتا ہے بھتیجے والے نے لایا پتہ نہیں میرا سوچے ٹھیک دا بناؤ سی پتلی میری ماں تے ڈگ دی پئی سی ویر ویرا دے دردی ہوندے ویر ویرا دیاں باواں اور باپ سراں دے تاج محمد ماواں ٹھنڈیاں چھاواں پترو وڈیا بھراواں نو گل نہ لا لیا جے چھوٹیاں نو گل نہ لا لیا جے آنیاں ویرا ابو والا پیار دیواں اور پیو بنیا ہوئے بڑے بھرا نو چاہیدا ہے عید والے دن سارے بہرا بھراواں نو کول بٹھا کے گلے لا کے پیار کرنا چاہیدا وے آؤ پتروں میں ابو والا پیار دیواں سید کربلا داوے قافلہ پہ یارو مددگار آدھے لے ویر حوالے رب دے ویلے 4 دناں دے تیریاں میریاں اکھاں ڈول پئیاں نے مینوں دس جدوں ویر دے سامنے ویر جدا ہو رہا ہوے گا اے تے کربلا دا سید جاندا وے میدان کربلا وچ کتنا ظلم ہویا وے میں تے خود رو پیا وے اور ہر اکھ شبار تو جو میرے ول جدوں مسلمانوں حضرت امام علی مقام دے نانا پاک ماننے والوں ہن ذرا تصور دی دنیا دی کربلا چلیے جدوں عباس دے سامنے ایک شہید ہوئے ہون گے جدوں لفظ کہنے لگا وے ننے دے سامنے بڑا بڑے دے سامنے چھوٹا جدوں دوستا تلوار چلی ہوئے گی یہ جملہ کیا ہوئے گا لے ویر حوالے رب دے پہلے 4 دناں دے میرا ساتھ لے ویر حوالے رب دے اس جدید مبارک ہو سی جس دن پھر ملانگے او لے ویر حوالے رب دے لمبی پئی جدائی سید نے اکھاں بند کر لیا نے جدو چھوٹے دے سامنے بڑے دی لاش پئی ہے ننا تڑپدا پیا وے دونوں شہزادے شہید ہو گئے نے ادھر نوستا یہ کم ورقہ دینے میرے امام کربلا پہنچ گئے نے پوچھیا کیڑی جاویں آکھیا حضور میدان کربلا فرمایا ڈیرے لا دو اے ہو میری آخری آرام گاوے میرے نانا رسول نے فرمایا جی میرا حسین شہید ہوئے گا کربلا دی مٹی جبریل دکھا کے گیا وے جدو سید نے ویکھیا ڈیرے لا دو مسلمان فرض کرنا چاہ رہا وے انا للہ و انا الیہ راجعون جدو یکم محرم دا دن میرے امام نے خیمے لگا دے 72 آدمیاں دا مشتمل قافلہ وے جدے جدے شہید ہو چکے نے اور جناب جی ایک کڑ 70 خیمیاں دے اندر بیٹھے نے جدوں وچ بچے بھی بیٹھے نے جوان بھی بیٹھے نے علی دی دھی بیٹھی ہے فرمایا میرے بھائی عباس حضرت غازی عباس علمدار جناب جی علم لے کے خیمیاں دے کے کھڑے ہو جو پرچم حسین لے کے کھڑے ہو جو کوئی اندر آن دی جرت نہ کرے اندر نبی دی دوتری بیٹھی ہے حاضر قرار دی بیٹھی ہے شیر خدا دا خون بیٹھا وے مدینے والے دی دوتری بیٹھی ہے نبیان دے سردار دی دوتری بیٹھی ہے 7 محرم کا مذاکرات نے میری امام باہر نکلے نہیں عرض کرنا چاہ رہا میں ادھر شمر دنیا دا کتا آیا وے ابن زیاد دا بھیجے آیا وے 1000 فوج دا لشکر لے کے آیا وے 4000 دا لشکر عمر ابن سعد لے کے آئے 5000 فوجی ہے ادھر ویرانہ حتا امام نہ کوئی جنگ لے کے گیا وے نہ
کو ہتھیار لے کے گیا وے میرا امام دھوکے نہ بنایا گیا وے جدوں نواسا رسول نے باہر نکل کے خطبہ دیتا وے کوفیو جان دے جے میں کون ہوں اپنے نانے دے کندیاں دے ڈوریاں لہن والا حسین اپنے نانے دی انگلی پکڑ کے چلن والا حسین مسلمانوں ایتھے گلی چ کو بچہ شرارت کرے تے بندے نوں غصہ آوے اونوں پھڑدا پوچھدا تو کون ہے مانا میں فلانے دا بچہ ہی بندہ دا جا چلے جاؤ مینوں تیرے پیو دا حیا مار گیا وے ہائے کوفیو لڑ کھڑ لیجے نبی دی حال تے ظلم کر کے آدھے نے جان دے جے میں کون ہوں میرا حسین خطبہ دے رہا ہے میدان کربلا وے کوفیو جان دے جے میں کون ہوں میں حیدر قرار کا بچڑا حسین نانا رسول دا نواسا حسین حسین منی وآنا من الحسین الحسن والحسینی السیدہ شباب اہل الجنہ جنہیں جنت دے سردار ویکھنے نہیں میری دھی فاطمہ دے لال ویکھ لے جدو دونوں شلا دیاں دا کرایا وے میں امام حسن دا ویرا میں حسن مصطفیٰ دا ویرا میں زہرا دا دودھ پین والا میں جنتی عورتاں دی سردار دا پتر ہوں میں حیدر قرار دا لال میں نبیاں دے سردار دے ہوڑ چکے نہیں مگر ظالمانی نارے برات بند کر دیتی ہے یہ تو پانی نہیں پی سکتے ابن زیاد دے پانی پی سکتے نہیں یزیدی دے پانی پی سکتے نہیں نبی دی آل دے پابندی ہے او دے کوثر دے باہر ساتھ دے پانی بند ہو گیا ہوئے جدو سید دے پانی بند ہو جائے امام سامنے نکلے نہیں کوفیو جان دے جے میں کون ہوں میرے نانا رسول میرے گھر دے دروازے کو گزرے نہیں جناب سلمان فارسی بھی نال نہیں ننے سلا دیا دے رونے دی آواز آئی ہے میرے نبی دروازہ کھڑکایا ہے اندر داخل ہوئے نہیں دیدہ دروازہ ہے دنیا کے دکھ ماں پیان زندہ قبری پھٹا دیتے ہیں فرمایا میری دی فاطمہ ننے سلا دیا دے توجہ میرے ور فرمایا میری دی فاطمہ ننے سلا دیا دے رونے دی وجہ کیا ہے ابو جی میرے حسین نو پانی دی پیاس لگی ہے گھر چ پانی موجود نہیں گا مشکیدہ خالی ہے میں سوال کرا گا آسمان دے بدل پر رہنے میرا نبی ہوئے دعا والے ہاتھ چکے آسمان تو اٹھن بھی پہندا وے کھارے پوچھ میرا نبی لب پا دے رب مٹھا کر دیندا وے میرا نبی پانی چ ہاتھ پاوے اللہ نہر جاری کر دیندا وے میرا نبی چن وال اشارہ کرے چن تو ٹکڑے ہو جاندا ہے میرا نبی پتھر نو بلاوے پتھر کلمہ بول پیندا وے میرا نبی جتھوں لنگے آسمان دا بدل سایہ کر جاندا ہے آخر میرا نبی کہہ دیندا سنا دی چشمہ جاری ہو جانا سی اٹھی مار دیتے چشمہ نکلانا سی آخر آل اسماعیل سی آخر آل ابراہیم سی جت اب ابراہیم دی ہے جدو مسلمانوں حضرت سرکار مدینہ نے وے کے آوے فرمایا بچے بھیگ دے بیڑی اپنی گود وے جسن حسین نو لے آوے اپنی زبان نبوت کری دی ہے گود وے تو حسین ٹھایا وے فرمایا لیاؤ میرے اشلا لیاؤ ذرا منہ کھول اپنے نانے دی زبان چوس کے پیاس ختم کر لاؤ تیرے نانے کل تیرا پیاسا رہنا برداشت نہیں ہوتا تیرے نانے کل تیرا پیاسا رہنا برداشت نہیں ہوتا لیاؤ میرے اشلا لیاؤ اپنے نانے دی زبان چوس کے پیاس ختم کر لاؤ وہ کوفیو جانتے جے میں کون ہوں میں حدیث پڑھی ہے میرے نبی نے فرمایا ایک کنجری کتے دے بچے نو پانی پیا کے چنک لے گی دیکھیا کلر ترستا پیا وے بلکدا پیا کنویں دے کنارے کھڑا وے کلر نو پانی پیاون واسطے کوئی بندہ تیار نہیں جاؤ کنجری نے سر تو دوپٹہ اتاریا اج تے مسلم دیاں دے دوپٹے اتر گئے نہیں اج تے مسلم دیاں دے حیا ہو گئے نہیں اج تے مسلم دیاں دے سرا تو دوپٹے اتر گئے نہیں آپ بازو بن گئے نہیں جسم سے کپڑے تنگ ہو گئے نہیں سیدھیاں پینٹاں ہو گئیاں نہیں ہائے اللہ میری توبہ مسلمانوں کدھر تر پیا مسلماناں دا نبی تو دوار میں صدقے جاواں نبی دی آل نے کربلا چ حیا دا دامن نہیں چھوڑیا ادھر سجدہ کھڑیاں نہیں نہ بھی ادھر دوستاں میں دیتا لفظ کہہ لگا میں نہ بھی دنیا دے تے سجدہ زینب کھڑیاں نہیں اور باپ پردہ کھڑیاں نہیں ہمیاں جے کسے دی جھوٹ نہیں علی دی دھی تے نظر پا جاوے باپ پردہ خاتون خیمیاں جے ادھر مسلم دی دھی آؤ میرا جا لگے تینوں برہنہ ملے گی جسم سے کپڑے تنگ ملیں گے گندے لباس لپن گے سر ننگے لپن گے ہاں بازو پائے ملیں گے نبی سرخا پوٹا لگا ملے گا ادھر علی دی دھی ہے سب کچھ لٹیا گیا ہے مگر نانے دی شریعت نہیں لٹن دیتی نانے دا دین نہیں لٹن دیتا اے خوش سی نانے دا دین رہ جائے او دی آن رہ جائے او دی شان
لٹی جائے تمہیں جو حسین دی آجے مگر نانے دا زندہ اسلام رہ جائے سب نے مل کے کہنا ایک وہ شخص سی نانے دا سارے مل کے کہہ لو ایک وہ شخص سی نانے دا یا جڑے دین والا لفظ دین پسند کر دے ہاتھ کھڑے کرو چاہتے جے دین عام روے نبی آواز نال کہنا اے ہو شرط سی نانے دا دین زندہ رہ جائے مطلب دین حیا دا نام ہے دین پردے دا نام ہے جڑا بے حیا ہے او دا دین نہ کوئی تعلق نہیں جدے گھر چ بے حیائی ہے او دے گھر چ آل محمد دا کوئی پیار نہیں نبی دی دوتری کربلا چ بھی پا پڑدا ہے حسین دی ماں فاطمہ دا جنازہ بھی پا پڑدا ہے کفن تے بھی پیر کی نظر نہیں گی نکرا کھچ کے کہہ دو اے ہو شرط سی نانے دا ٹھنڈی پئی آل محمد دا ذرا فکر بیان کریے اے ہو شرط سی نانے دا پر تسی اللہ رسول نو ویکھ کے میرے تے پڑھ دو اے ہو شرط سی نانے دا سید سلام ہو رہا سی سورج غروب ہو رہا سی خیمیاں چندیرے چھارے سی خود عالم سی کربلا ہوئے تھی علی دی تھی کلیا بیٹھی ایس بازار اندر کسی دی تھی کھڑی ہوئے اسی لوگانوں نے یاد کرو اے بی بی نے گھر جان دو بندیاں گل کرانے اوہ اونا ظالمان مصطفیٰ دی دوتری شام سے بزار اس سے بڑا ظلم کیا بیان کروں خاتم رسول کی بچیوں کو سر بزار یزید کے دربار میں امام زینب العابدین اپنی پھوپھی زینب دے نال کھڑے سبھی محبت دے نال کہنے لگی میں شامیاں بس کھیتی علی کی کٹ گئی مستی اجڑ گئی پردیس میں حسین سے زینب بچھڑ گئی سارے مل کے کہہ دو اے ہو شرط سی نانے دا سارے سٹیج کو بولو اے منو ٹھنڈ پوے اے ہو شرط سی نانے دا رہ جائے اے شیر میں بڑا چاس نہیں اگے پتران دی لاش پئی ہوئے اگے پاجیاں دی لاش پئی ہوئے جوان ویر دے بازو کٹے ہوئے تے تھپ دی ریت ہوئے تے سید سجدے بہ کے آکے اے ہو شرط سی نانے دا دین رہ جائے دین رہ جائے دین رہ جائے اے ہو شرط سی کچ کے کہہ دو اے ہو شرط سی نانے دا لٹی جائے پاوے جو حسین دی آئے مگر نانے دا زندہ جدو دونوں شہادیاں نو شہید کر گئے سات محرم نو پانی تے موڑی لگی ہے میرے امام نے جدو خیمیاں جان کے واز کیتا ہے سجدہ سکینہ آندیاں میں میرے چچا باز ایک قرض کرا منو گے بھتیجی بولو میرے ویر دی پانی لے گیا انہوں 6 مہینے دا میرا ویر تڑپدا پیا ہوئے جدو پانی لے گئے سید آ رہے آئی ایک ظالم دا تیر آیا ہوئے میرے عباس دا انہوں دی مجھیزہ پھٹ گیا ہوئے ایک ظالم اگے ودے آئے میرے مسلمان بھائیو ایک پاس تیر آ رہا ہوئے ایک پاس سے جھنگٹ آ رہا ہوئے ادھر ظالم آ رہا ہوئے ادھر مظلوم کھڑا ہوئے مولانا ثناء اللہ احمد بصری احمد اللہ علیہ اپنی کتاب کے لکھے ہوئے حسین علیہ کلمت اللہ واسطے بلندی واسطے صبر کیتا ہوئے حسین دا صبر نانے دی شریعت واسطے آؤ حسین دا صبر ظالم حکمران دے سامنے کھڑا ہون واسطے بیٹھ جاؤ عرض کرتا پھر میں مسلمانوں جدو آلے بیت دا ذکر خیر ہوئے بیٹھیا کرو دیان عرض کرنا چاہ رہا دیان
نہ سنیا کرو میں ویکھیا وے عرض کرنا چاہ رہا ہوں آل بیت دا ذکر خیر ہوئے تینوں نبی دی آل دا درد ہوئے تیرا دھیان پاسے نہ جاوے نبی دی بچیاں دا درد ہوئے تیرا دھیان پاسے نہ ہوئے آ میں نقشہ سمجھا رہا ہوں جدو سید نے عرض کرنا چاہ رہے اس طرف بیٹھو گفتگو سنو میرے بچے ادھر محبت کا نبی لفظ سنو ایک ایک بات کو دل چ لے کے جانا بھی جدو دوست آ کے آئے جدو پانی نہیں لے کے آئے عباس شہید ہو گئے نہیں قبر بنی ہاشم عباس شہید ہو گئے نہیں حسین دا ویر شہید ہویا ہے دونوں بازو قلم ہو گئے نہیں سجدہ زینب ویکھ رہی ہے میرا ویر نو چھڈ گیا وے حضرت حسین آندے نے عباس خیمیاں دی علمداری کون کرے گا عباس شہید ہو گئے نہیں اور جدو اگلا جمعہ بھی دن آیا اور دوستا صبح 10 محرم دی صبح ہونے والی ہے سجدہ سکینہ دی پھپھو جی ذرا ایک گڑا کھو دیے نا جدو خیمے چ گڑا کھو دیا کوئی ریت نمی والی نکلے بچوں ریت نکلے نمی والی اور کپڑے دے اندر ڈال کے انج کر کے اپنے ویر دے مونٹاں تے نچوڑ دے وانگے سید دی دھی نے ریت نکالی ہے اور جدو ویر دے مونٹاں تے ویکھے آئی ریت نچوڑی ہے پانی دا قطرہ نہیں نکلے آؤ میدان کربلا دی ریت دوستا خشک ہو چکی ہے سید دی دھی نے ویکھے ابو جی تسی جان دے جے میری نابی دادی امی فاطمہ دا کہنا نانا رسول نہیں موڑ دے جی ہاں میری دی میری امی فاطمہ دا کہنا میرا نانا رسول نہیں موڑ دا جی ابو جی ایک عرض کراؤ پتر پہنا تھپڑ نہ ماریا کر پہنا جتیاں بھی پالش کر دے دیاں نے پہنا کپڑے بھی استری کر دے دیاں نے پہنا چھڑکا بھی کھا لے دیاں نے ایک حسین دے بچڑے دی بہن سکینہ ہے کربلا وچ بیٹھی ہے بھوپی زینب مجبور بیٹھی ہے امام جان لاگے دی مارے کربلا وے آندھی ابو جی آکھیا جے امی فاطمہ دا کہنا نانا رسول نہیں موڑ دے سی جدو مسلمان ورد کرنا جا رہے آگے نانا رسول نہیں موڑ دے سی ہاں میری بیٹی میری دی تیرا ابو آج بڑا مجبوری میرا مجبور حسین میرا سخی حسین میرا صابر حسین والا نبلونکم بشیء من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات وبشر الصابرین یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین مسلمانوں فرمایا میری دی کوئی ایسی گل نہ کری تیرا ابو مجبوری کربلا دا میدان باہر دشمن دیاں تلواراں چلدیاں پیاں نے کسی دی فوج پار کھڑی ہے ابو جی آ میرا 6 مہینے دا ویر لے جاؤ اور انہاں نوں کہو میرے ویر نوں پانی پلا دو ویر دا پیاسا تڑپنا میرے تو برداشت نہیں ہوتا حلق خشک سید دو ہوٹ خشک نہیں نامہ احسان لئی زہی شہید رحمت اللہ علیہ لیتے ہیں 6 مہینے کا بچہ عبداللہ اور فلی اسکر آؤ اس بچے کو گوچ جو سہر میں کھایا ہوئے شہید ملت لکھتے پہنے جنہوں مسلمانوں میرے حسین نے سامنے کیتا ہے ادھر فرمالدہ تیر آیا ہے میرے حسین دے بچے دی گردن پار کر گیا ہے جا ظالمان فرمالا پیمانا تیر ماریا بچڑے شکیر تائیں جن دے دریائے سید ہویاں سب دیاں خوشک زبانا پھر بھی ود ود جتیاں جانا میرے غازی شیر جوانا ہاتھ جوڑا گو آل محمد نو کسے فرقے نہ جوڑ آل محمد ایمان دا عیسائی خدا واسطے علی دے بچیاں دا درد رکھیا کر خاندان رسول دا درد رکھیا کر امام زین العابدین نہیں جنہیں کربلا دے وچ دشمنوں نے ظلم دی حقیر کر دیتی ہے میں لفظ کہاں گا 10 محرم دی صبح ادھر رات ہے جویں اج 10 محرم میں لفظ کہاں گا سنیا جے آندے نے میری بہن جان نہیں ہے امی فاطمہ دے کفن دے غیر دی نظر نہیں پئی خاندان لٹیا گیا وے بھراواں دے بازو کٹ گئے نہیں پتر شہید ہو گئے نہیں بھتیجے شہید ہو گئے نہیں میرا حسین تنہا کھڑا وے اے جے شریعت تیرے میرے یاد تیریاں بیٹیاں بے پردہ پھول سوٹیاں نہیں تیرے بچے بے پردہ بچیاں دے سامنے مہندی دا ڈانس کرتے نہیں
تیرے بچے گلیاں بازاراں چ روز دی تھاپ تے دھیاں بہناں دی ویڈیو فلم بنا کے فیس بک تے اپلوڈ کردے نے، واٹس ایپ تے اپلوڈ کردے نے، سوشل میڈیا تے اپلوڈ کردے نے، تصویراں عام کردے نے، ٹک ٹاک بنا کے گلیاں بازاراں دی سیرت بناندے نے۔ اوے حیا نہیں کردو، کربلا دا تذکرہ وے، آل محمد دا سبق ہے، مظلوماں نے کربلا سید الشہداء دا ذکر خیر ہو رہا ہے۔ ذرا لفظ سنیا جے، فرمایا میری بہن جاننی ہے امی فاطمہ دے کفن دے غیر دی نظر نہیں گئی، اج میرے نال وعدہ کر کل جدوں امیر دی لاش ویکھ کے بے گورو کفن باہر نہیں جانا، ماتم نہیں کرنا، لوہا نہیں کرنا، سر نہیں پٹنا، وال نہیں کھولنے، گلی بازار چ کھڑے ہو گئے چھت ماری ہے نا، میں تے اس